بزرگ شاعر جیہڑے نیں، ایہہ جگراتے دے وچ دسدے نیں کہ کی کجھ ہویا، کدوں پیدا ہوئے۔ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 1964 دے وچ کامونکے، ضلع گوجرانوالہ چ میری پیدائش ہوئی۔ میرے والد صاحب دا ناں سلطان احمد بٹ۔ بٹ؟ ہاں جی، سلطان احمد۔ ماشاءاللہ، واہ۔ تے اوتھے میں پہلے پرائمری سکول چ داخل ہویا۔ ایہہ فیر دیکھ لینا، گل تے سن لو۔ فیر اسیں کامونکے توں مریدکے شفٹ ہو گئے 1970 دے وچ۔ تے اس توں بعد فیر پرائمری وی مکمل مریدکے آ کے کیتی۔ فیر ہائی سکول مریدکے چ میں میٹرک تک پڑھیا۔ اور نور محمد انصاری دے شاگرد؟ ہاں جی، نور محمد انصاری صاحب دے میں شاگرد۔ اوہدے شاگرد جے، اوہ دسدے ہوندے نیں۔ ہاں، نور محمد صاحب، اوہناں دا میں شاگرد ہاں۔ ہاں جی، اللہ اوہناں نوں غریق رحمت کرے، اوہناں دا شاگرد ہاں۔ اس توں بعد فیر مختلف کم کیتے، مختلف فیکٹریاں چ وی کم کیتا۔ جی، جی۔ تے روزگار واسطے تہانوں پتہ اے کجھ نہ کجھ تے کرنا سی۔ تے 1980 دے وچ میں شاعری دا آغاز کیتا، کیونکہ شاعری دا آغاز تے اس توں ہویا کہ جدوں اسیں، ساڈے سکول دے وچ ہر جمعرات دی جمعرات بزم ادب دے پروگرام ہوندے سن، اوہناں چ فیر اسیں علامہ اقبال، الطاف حسین حالی یا مختلف وڈے وڈے جیہڑے شعراء کرام نیں، اوہناں دا کلام اسیں ترنم نال پڑھدے ساں، سارے جیہڑے ساڈے کلاس فیلوز سن۔ تے اس توں بعد فیر 1980 چ میں باقاعدہ لکھنا شروع کر دتا۔ ہاں، شاعری شروع کر دتی۔ تے اک مشاعرہ سی مریدکے ہو رہیا برائٹ وے سکول دے وچ۔ تے اوہدے چ نقش ہاشمی صاحب وی موجود سن۔ بزرگ۔ بزرگ، اللہ اوہناں نوں جنت نصیب کرے، میرے استاد وی نیں اوہ اولین۔ اوہناں توں، اوہ جدوں مشاعرہ ختم ہون لگا تے اوہناں نے مینوں کہیا کہ تسیں فلانی دن میرے کول گھر آنا اے، فلانی جگہ تے۔ میں فیر گھر چلا گیا۔ اوہناں فیر مینوں دسیا کہ ایہہ وچ غلطیاں موجود نیں، تسیں میرے کول آؤ۔ باقاعدہ فیر اوہناں دی شاگردی اختیار کیتی۔ اس توں بعد فیر مریدکے چ بے شمار مشاعرے ہوئے، جیہڑے نقش ہاشمی صاحب وی کراندے سن، ہور وی کئی لوک کراندے سن، ماجد صاحب وی، اشرف ماجد صاحب، ہور کئی لوک کراندے سن۔ تے لاہور دے وچ بے شمار مشاعرے فیر پڑھنے شروع کر دتے نقش ہاشمی صاحب نال۔ اس توں علاوہ بے شمار دوسرے شہراں چ وی مشاعرے بے شمار اٹینڈ کیتے۔ تے فیر اوہ میری پہلی کتاب ذوق آگہی اردو دی، اوہ شائع ہوئی۔ اس توں بعد دوسری کتاب میری چراغ سر بام، کمال اے جی۔ اوہ شائع ہوئی۔ ہاں جی۔ فیر اس توں بعد تیسری کتاب جیہڑی اے، 2023 میری شائع ہوئی، جیہدا ناں اے چراغ عکس دروں۔ عکس دروں جیہڑی اے، ایہہ تیسری کتاب اے۔ تے ہن اس توں علاوہ جیہڑی میری چوتھی کتاب تے نال کلیات، اوہ انشاءاللہ عنقریب چھپے گی۔ چھپے گی۔ کتاب وی نال آ جائے گی چوتھی، تے نال کلیات وی چھپ جائے گی۔ واہ، بڑی موٹی کتاب بنے گی۔ ہاں جی، انشاءاللہ اوہ کلیات وی چھپ جائے گی۔ فیر میں، منیب صاحب اس گل توں واقف نیں کہ میں کافی گروپ نیں میرے، یعنی واٹس ایپ دے وچ۔ اچھا۔ ہاں جی، سب توں پہلے میں 2020 دے وچ اک گروپ قائم کیتا، اہل فخر مشاعرہ انٹرنیشنل دے ناں توں۔ تے اس وقت وی اوہ تاحال چل رہیا اے۔ ہور اس توں بعد بڑے گروپ میں جاری کیتے۔ تے استاد انور اداس صاحب دے ناں تے وی اک گروپ جاری کیتا، انور اداس لورز، اوہدے چ منیب صاحب وی شامل نیں۔ ہاں جی۔ ہاں جی، ایہناں دے حوالے نال وی اوہ گروپ جاری کیتا۔ فیر ہن اپنا نقش ہاشمی صاحب دے حوالے نال وی اک گروپ جاری کیتا، کیونکہ میرے جیہڑے موجودہ استاد نیں، اوہ انور اداس صاحب نیں۔ ایہہ ذرا ویکھو تے سہی، ادھر شاگرد اپنے نے، کوئی علم کڈھو دل وچوں، سینے دے وچوں۔ ہاں جی۔ کوئی حج دا موقع ملیا، عمرے دا؟ نہیں، حج عمرے دا موقع نہیں ملیا، لیکن آس ہیگی اے۔ اوہ ہو جائے۔ دل دے وچ آس ہیگی کہ اللہ پاک جدوں موقع دیوے، جدوں سرکار بلان۔ حضور پاک نے بلانا اے جی۔ ہاں جی، انشاءاللہ۔ ہن دیکھو جی، ہن بے شمار مشاعرے ہو رہے نیں آن لائن زوم دے اتے۔ اوہناں تے اسیں ڈیلی شامل ہو رہے آں، ڈیلی۔ کوئی امریکہ چ ہوندا اے، کوئی اٹلی چ ہوندا اے، کوئی کتے ہوندا اے، کوئی کتے ہوندا اے، مختلف جگہ تے ہوندے نیں تے اسیں ایتھے بہہ کے ای۔ ایہہ تہاڈا جیہڑا نا، ہاں جی، بھتیجا، جی، جی۔ ایہنے 700 سند جاری کر دتی بیرون ملک وچ۔ ہاں جی، بے شک۔ میں آکھیا، مینوں کیوں ڈانگاں پوانیاں نیں؟ ایہناں نے جیہڑے اوہ شامل کیتیاں، اوہ چ میرا نام وی شامل اے۔ ڈانگاں مارن گے جے کسے دا خیال۔ تے ماشاءاللہ جی، ہن اوہ میں روک دتا، سند نہیں کرنی کہ۔ ہن ایہہ تہاڈے ڈیرے تے وی کئی وار آؤن دا مینوں موقع ملیا۔ گھر ای تہاڈا۔ ایتھے وی کئی واری حاضری ہوئی۔ ماشاءاللہ جی، ایہہ ڈیرا اللہ پاک ایہنوں قائم دائم رکھے، سدا آباد رکھے۔ ایہہ سدا بہار ادب دا اک ایسا ڈیرا اے، ایسا ایہہ مثلاً کہ اک انشاءاللہ جی۔ کہ اللہ پاک ایہنوں آباد رکھے۔ آباد رکھے، قائم تے دائم رکھے۔ لو جی، اخیر دے اتے حضرت علی تے میں تھوڑا جیہا کلام وی، عاطف صاحب ہوراں دا، کیونکہ کلام سنیے۔ میں اک نا نواں پنجابی گیت لکھیا، اوہ میں پیش کرنا چاہ رہیا، اگر اجازت ہووے تاں۔ نہیں جی، اوہ سنن لئی تے تہانوں بلایا جگراتے وچ۔ جی۔ بانگاں ملن والیاں نیں تہجد دیاں۔ تے کھوکھے والا برگر ایہہ وی سانوں ساریاں نوں کیک کھوانا تے اسیں کلام۔ اچھا جی۔ میں رائے رہے کہ بجائے نا، دیکھو، اج کل لوک کتاباں تے نہیں جا رہے، اینا پیسہ لانا چاہندے نیں، ڈیجیٹل مشاعرہ، ڈیجیٹل اوہ کرا رہے آں اسیں، باقاعدہ ہو رہے نیں۔ تسیں اپنا نمبر دے دینا، میں تہانوں شامل کر داں۔ ارشاد جی۔ ارشاد۔ جی، بٹ صاحب۔ پنجابی گیت جی۔ مینوں لگنا اے جان کولوں پیارا، تے عمراں چ کی رکھیا۔ مینوں لگنا اے جان کولوں پیارا، تے عمراں چ کی رکھیا۔ جے توں بن جاویں سجنا سہارا، تے عمراں چ کی رکھیا۔ ساڈے وس نہ اے ساہواں وچ سجنا، ساڈے وس نہ اے ساہواں وچ سجنا، اساں ہر ویلے تینوں بس تکنا۔ ساڈے وس نہ اے ساہواں وچ سجنا، اساں ہر ویلے تینوں بس تکنا۔ اسیں مل بیٹھے تیرا ای دوارا، تے عمراں چ کی رکھیا؟ بالکل جی، نا۔ جو میں نہیں کر رہے۔ اگے جی۔ ایہہ دوبارہ؟ اگلا شعر۔ اچھا، میں کیہا شاید کہندے نیں ایہہ دوبارہ۔ نہیں، اگلا شعر ہے۔ اک شعر اک واری دوبارہ۔ ڈاکٹر صاحب، جان دیو، لائیو چلن ڈیا کم، جان دیو۔ اچھا، ویلا پل پل لنگھدا لنگھدا اے جاندا۔ ویلا پل پل لنگھدا اے جاندا، پل لنگھیا نہیں مڑ کدے آؤندا۔ پل لنگھیا نہیں، پل لنگھیا نہیں مڑ کدے آؤندا۔ فیر وجدا اے، وج جاندا اے فیر موت دا نقارا۔ واہ۔ تے عمراں چ کی رکھیا؟ کنیں دھردے نہیں لوکاں دیاں گلاں۔ واہ۔ کنیں دھردے نہیں لوکاں دیاں گلاں، ساڈے دلے وچ اٹھدیاں چھلاں۔ واہ۔ کنیں دھردے نہیں لوکاں دیاں گلاں، ساڈے دلے وچ اٹھدیاں چھلاں۔ تیرے ولوں جدوں ملیا اشارا، تے عمراں چ کی رکھیا؟ تیرے نیناں والے تیر نت چلدے، تیرے نیناں والے تیر نت چلدے، ساڈے سینے لمبو رہندے بلدے۔ واہ۔ سانوں لاویں نہ توں کدے جھوٹا لارا، سانوں لاویں نہ توں کدے جھوٹا لارا، تے عمراں چ کی رکھیا؟ مینوں لگنا اے جان کولوں پیارا، تے عمراں چ کی رکھیا؟ دنیا چ آدشا اے پیار نال وسنا، دنیا چ آدشا اے پیار نال وسنا، دکھ سہہ کے وی اے اساں ہر ویلے ہسنا۔ دکھ سہہ کے وی اے اساں ہر ویلے ہسنا۔ آجا رل مل کریے گزارا، تے عمراں چ کی رکھیا۔ مینوں لگنا اے جان کولوں پیارا، تے عمراں چ کی رکھیا۔ جے توں بن جاویں سجنا سہارا، عمراں چ کی رکھیا۔ ایہہ جناب ہیگے آ۔ ایہہ تہاڈا پیار اے بابا جی، تہاڈی محبت اے۔ جناب علی یار صاحب، تے ایہہ جگراتا جیہڑا اے اج منایا، ایہدے وچ بڑیاں سوہنیاں گلاں سنیاں اور اوہ عبرت والیاں وی نیں، نصیحت والیاں وی نیں تے یاد رکھن والیاں وی نیں۔ تے ایہہ انشاءاللہ جگراتا جیہڑا اے، مختصر جیہی رات ہیگی، چھیتی نال بیت گئی اے۔ تے آؤن والے وقت وچ تہاڈا الگ الگ انٹرویو کراں گے، جے میرا پوترا کرے گا۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ اوہدے وچ ساریاں گلاں فیر انشاءاللہ۔ تے رج کے کرنیاں گلاں۔ مہربانی تہاڈی۔ تے ایہہ انشاءاللہ جاری رہے گا سلسلہ۔ تے دعا کریے یا الٰہی، ایہہ جیہڑے آئے نیں خیر نال گھراں وچ جان اور ایہناں نوں مولا اپنے غیب دے خزانیاں وچوں علم عطا کر، رزق بے بہا عطا کر اور ایہناں دے کاروبار وچ برکت عطا کر۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دا عشق عطا کر۔ آمین۔ محبت عطا کر۔ آمین۔ وصلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ محمد و آلہ و صحبہ۔ ہن کوئی کھان پین دا کر۔